کیا بات ہے جی، بچے ساڈے جیہڑے آندے آ جناب، دیواراں دے اتے چڑھنا جیہڑا نا شروع ہو گئے نیں۔ آ جاؤ نیچے۔ Welcome to Botanical Garden Jallo Park. خوش آمدید جناب لاہوریاں نوں۔ ماشاءاللہ زندہ دلانِ لاہور جناب ایتھے موجود نیں تے بہت خوبصورت جلو پارک۔ پچھلی سائیڈ تے جناب فیملیاں جیہڑیاں دھڑا دھڑ سیر سپاٹا کرن واسطے ایتھے موجود نیں تے اسیں جناب داخل ہون لگے آں ایس دروازے دے رستے تے چلنے آں تے جناب اندر دی جیہڑی پیاری پیاری صورتحال ہے، خوبصورت نظارے نیں، اوہ جناب اج دی ویڈیو دے وچ تہانوں اسیں دکھانے آں۔ سب توں پہلاں جی بچے جیہڑے نیں اوہ مین مرکزی گیٹ دے قریب ہو گئے نیں کھڑے۔ ادھر سے جانا ہے، ادھر سے، ادھر سے۔ تے چلو جی ہن چلنے آں۔ ایہہ جناب ایس طرف انٹرنس تے ادھروں دی لوک گزر رہے نیں تے اسیں وی چلنے آں جی ایس طرف توں۔ جی وسیم بھائی، گڈی پارک کر آئے ہو؟ اوس طرف توں نہیں جانا ہے؟ چلو۔ ایہہ جناب انٹرنس جیہڑی ایہہ بنی ہوئی ہے، ادھروں دی اسیں گزر رہے آں اور ایس طرف اسیں جانا وے۔ تے بہت خوبصورت پارک، فیملیاں دا رش بہت زیادہ۔ تے اندر جناب اسیں ہو چکے آں داخل۔ ایہہ جناب مین ماشاءاللہ جلو پارک دے نظارے۔ تے آندے جناب ساڈا استقبال کرن واسطے بڑے بڑے ہتھ جیہڑے نیں نا، اوہ کھڑے نیں۔ تے ایہہ جی تسیں دیکھ سکدے ہو ماشاءاللہ، ایہہ اوہ ہتھ نیں جیہڑے ساڈے واسطے کھڑے نیں کہ ویلکم جی۔ تے ایہہ جناب بوٹینیکل گارڈن جلو۔ ماشاءاللہ جی، بڑی خوبصورت پارک ہے۔ تے جلو پارک دی سب توں اہم تے نمایاں خصوصیت ایہہ وے کہ ایہہ بالکل جیہڑی ہے نا، ٹکٹ فری ہے جی۔ تے ماشاءاللہ خوبصورتی، ہر طرح دے جناب پھل جیہڑے نیں تسیں ایتھے دیکھ سکدے ہو۔ وسیم بھائی، پہلی دفعہ آئے ہو کہ اگے وی فیملیز دے نال ایتھے آندے رہے ہو؟ پہلی دفعہ ہی آیا ایتھے میں۔ ویسے ایدھر آئے سی، لیکن ایس جگہ دا نہیں سی پتا، نال دے سفاری پارک چ ہو کے چلے گئے سی۔ ایسا نہیں سی پتا وی نال ہی سفاری پارک وی نال ہی جلو دا۔ ہاں، کیونکہ کافی وڈا پارک ہے جلو۔ ہاں، میں پہلی دفعہ ایس پارک دے وچ آیا وسیم بھائی دے نال، لیکن جدوں وی لاہور آنے آں تے ماشاءاللہ کوئی لاہور دے ایسی پارک نہیں جناب، جیہدا وزٹ ایہناں مینوں نہیں کروایا۔ جدوں آنا جناب، ساڈی طرفوں جیہڑی نا کمی بیشی رہنی ہے، لیکن ایہناں سانوں خوب سیر سپاٹے کرواندے نیں۔ تے اگر نہ سیر سپاٹے کریے تے فیر ناراض ہوندے نیں کہ تسیں اینی دیر بعد آندے ہو تے گھمن پھرن نہیں جاندے۔ لیکن کچھ تھکاوٹ ہی اینی کو ہو جاندی ہے کہ کہی دا کہ بس گھر ریسٹ ہی کریے۔ تے ماشاءاللہ موسم جیہڑا جی اوہ بڑا ہی خوبصورت ہو گیا۔ تے بچے ساڈے پتا نہیں کدھر چلے گئے۔ آؤ جی، بچے ساڈے آ گئے نیں۔ اوہ کدھر جا رہے ہو؟ ایہہ جناب بچے، ایہہ دیکھو جی۔ ہاں، مزہ آ رہا ہے؟ تو گر جائے گا وہ۔ مزہ آ رہا ہے؟ وہ دیکھو جھولے۔ عاشر، مزہ آ رہا ہے؟ آ رہا ہے۔ کتنا؟ بہت زیادہ۔ بھوک تو نہیں لگی؟ نہیں۔ اچھا جی۔ حاشر، ادھر، ادھر، ادھر۔ او، حاشر جناب، حاشر دوڑ گیا۔ بچے ماشاءاللہ بڑا خوش نیں کہ جناب موسم وی جیہڑا نا پورا ساتھ دین ڈیا۔ تے اوس توں بعد جناب پارک دے وچ وی لوکاں دا بہت زیادہ جیہڑا نا رش ہے، ہر طرف جناب عوام ہی عوام جیہڑی ہے نا اوہ نظر آ رہی ہے۔ تے ماشاءاللہ ایہی جیہڑے نیں، خوشی دے تہوار ہوندے نیں، خوشی دے دن ہوندے نیں جیہڑے فیملی دے نال سپینڈ کیتے جاندے نیں۔ تے چلنے آں جی اسیں ہن اگلی طرف تے اودھر دیکھنے آں، اودھر جناب کیہڑیاں کیہڑیاں چیزاں یا کیہڑے کیہڑے بلاواں ساڈا استقبال کرن واسطے۔ حاشر سانوں کرن ڈیا تنگ تے ایہنوں جناب اسیں سٹن گے ڈسٹ بن دے وچ۔ چلو، تنگ کرو گے؟ نہیں، کہہ رہیا جی نہیں تنگ کراں گے۔ تے اسیں جناب ایہنوں ہن چھڈ دینے آں۔ پکی بات ہے، ساتھ ساتھ رہنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے، چلو جی، وعدہ کر لیا جی۔ چلو جی، چلنے ہن اگے۔ اوہ تہانوں دیکھ سکدے ہو برج سامنے، تے اسیں جناب ہن ایس برج دے اوپر جیہڑا نا اسیں چڑھاں گے تے کراں گے جناب اوہدی سیر۔ تے آ جاؤ جناب، بچیو آ جاؤ بھائی۔ بچے جناب کسے دی کوئی گل نہیں منن ڈئے تے پچھے ویکھ سکدے او کہ اینے اینے خوبصورت جناب جگہ نیں، پر بچیاں نے ایہناں دی بربادی جیہڑی اوہ کر چھڈی اے۔ میں کیہا، کیا حال ہے؟ کیا حال ہے؟ بڑی پیاری لگ رہی ہو۔ کیا پہنا ہوا ہے یہ والا؟ یہ کیا ہے؟ گلاسز ہے، مجھے بھی دو۔ وہ دیکھو کتنے پیارے بچے۔ کہاں سے آئے ہیں آپ؟ وہ بات، کہاں سے آئے ہیں؟ نہیں پتا کدھر سے آئے ہیں؟ ہیں؟ ہاں، ویڈیو بن رہی ہے، یہ یوٹیوب پہ چڑھنی ہے۔ لاہور سے۔ بڑی پیاری لگ رہی ہیں۔ یہ کیا پہنا ہوا اوپر؟ میری طرح آپ نے بھی جو نا وہ ہیٹ پہنا ہوا، بڑا پیارا لگ رہا ہے آپ کو۔ یہ دیکھیں، میں نے بھی پہنا ہوا ہے۔ یہ چینج کرنا میرے ساتھ؟ چینج کر لو۔ کیوں؟ یہ زیادہ مہنگا ہے؟ ماشاءاللہ جی، پیارے پیارے بچے پارک دی کر رہے نیں سیر۔ مزہ آ رہا ہے آپ کو؟ خوب خوب مزہ آ رہا ہے واقعی میں۔ کیا کھایا اب آپ نے؟ ہیں؟ ادھر آؤ میرے پاس۔ کیا کھایا؟ ناریل اور گولا۔ ناریل اور گولا کھایا؟ تو مجھے بھی کھلاؤ۔ یہ آپ اپنے پاس ہی کھائیں۔ نہیں، آپ مجھے کھلائیں نا، ہم مہمان ہیں، سیالکوٹ سے آئے ہیں۔ ہم لوگ بھی لاہور سے آئے ہیں۔ تو ہم سیالکوٹ سے دور سے آئے ہیں نا، سفر کر کے آئے ہیں۔ ہم لوگ بھی سفر کر کے آئے ہیں، ہم لوگ صدام مدینہ پارک بی بلاک سے آئے ہیں۔ لو جی، بچے کچھ نہیں کھوانا چاہندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے بیٹا، thank you. لو جی، اسیں چڑھائی کرنی شروع کر دتی اے برج دے اوپر۔ تھکا دین والا جیہڑا نا کم اے، کوئی اینا آسان کم نہیں ایس دے اوپر چڑھنا۔ تے ماشاءاللہ سارا لاہور جیہڑا نا ایتھوں جی دکھائی دیندا وے، بڑا خوبصورت ایتھوں دے ویو نیں۔ تے ایہہ مزید کافی سٹیپ جیہڑا نا اسیں اوہ اوپر جانا اے۔ تے ہوا ٹھنڈی ٹھنڈی جیہڑی اے جی اوہ چلن ڈئی اے، بڑا مزہ آ رہیا۔ زین بھائی جلدی آ جاؤ، تھک گئے ہو؟ تھک گئے ہو؟ آئے ہائے ہائے، کہندے نیں اوکھا کم۔ لو جی، اسیں ٹاپ they اوپر آ گئے آں تے اوپر توں ہن تہانوں دکھانے آں مزے دے جیہڑے ویو نیں نا۔ اوپر پھٹیاں دا جیہڑا نا پل ایہہ بنایا اے۔ لوک بہت زیادہ تعداد دے وچ ایتھے موجود نیں۔ کیا بات ہے جی، زبردست ویو، زبردست۔ صرف فیملیز جیہڑیاں نیں نا، اوپر the view ویکھن واسطے ایس برج دے اوپر سپیشلی آندیاں نیں کہ چلنے آں اوپر جا کے دیکھنے کی صورتحال اے۔ لیکن ایتھوں سوائے جنگل توں کوئی چیز جیہڑی نا نظر نہیں آندی۔ دیکھ سکدے او، کوئی آبادی نہیں ہے ایس طرف، صرف اوس طرف جیہڑی نا آبادی اوہ وے، ایس طرف آبادی، کیونکہ پارک بہت بڑا وے تے دور دور تک آبادی، نزدیک توں کوئی چیز جیہڑی اے اوہ نظر بالکل نہیں آندی۔ آ جاؤ واپس، چلو چلو۔ چلو۔ ادھر چلو۔ کبھی ادھر سے چلو، کبھی ادھر سے۔ بچے جیہڑے نیں جناب بڑے تنگ کر رہے نیں۔ کدھر؟ ادھر، ادھر، یہ دیکھو، مزہ آ رہا ہے؟ یس۔ فل مزہ آ رہا ہے؟ یس۔ تو کیسا لگا آپ کو برج؟ بہت اچھا۔ بہت اچھا۔ اب چلیں نیچے اتریں۔ لو جی، اسیں ہن برج توں نیچے جیہڑا نا اوہ اترن لگے آں تے دھپ وی جیہڑی اے جناب اوہ گئی اے لگ، تے ہن کڑاکے جیہڑے نا اوہ ساڈے جانے نیں نکل۔ واہ جی واہ، زبردست۔ زندہ دلانِ لاہور زندہ باد جناب۔ چس آ گئی جی، سواد آ گیا۔ ہن کتے بہواں گے سائے دے نیچے تے اوتھے بیٹھ کے کھاواں گے جی ہن کھانا، کیونکہ کافی ٹائم جیہڑا نا اسیں ایتھے کر لیا سپینڈ۔ تے اوپر توں فیر جناب تہانوں ویو دکھا رہے آں۔ ایس طرح وی فیملیز جیہڑیاں نیں نا، اوہ جناب آئیاں نیں۔ ایہہ سامنے دیکھ سکدے او، بڑا خوبصورت تے بڑا خاموش جیہڑا نا ماحول اے، کوئی شور شرابہ نہیں۔ نیچے بڑے خوشی دے نال فیملیاں جیہڑیاں نا، اوہ چلن پھرن ڈئیاں۔ اج دی ویڈیو ہو گئی جی مکمل۔ امید کراں گا اج دی تہانوں سیر لگی ہوئے گی اچھی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا تے تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو اور ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔